میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والے حضور آرام کر رہے ہیں، سرکار ستے ہوئے نے، اللہ عرشاں تے انتظام کر رہے ہیں، اللہ عرشاں تے انتظام کر رہے ہیں، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والے ہیں۔ اللہ کریم فرما دینے جبریل عرض کی یا رب جلیل کا موے فرمایا جاؤ جا میں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو لے کے آؤ، عرض کیتی سونیا میں کیویں لے کے آواں، میرے رب نے فرمایا اے جبریل جاؤ جنت وچ براق لے کے جاؤ۔ حضرت جبریل فرماندے نے میں جنت دے اندر گیا، جنت دے اندر بڑے بڑے براق نے، بڑے بڑے خوبصورت نے، بڑے بڑے شاناں والے نے، بڑے بڑے خوش، بڑے بڑے تندرست جڑے نے، بڑے تندرست جے جانور نے۔ آپ فرماندے نے میں ویکھیا اے ہر جانور بڑا سونا ہے، لیکن میں ایک براق نہ ویکھیا او دے اکھاں وچ آنسو نے، او روئی جاندا ہے، او دا جسم بھی کمزور ہے، او دی رنگت بھی اتنی سونی نہیں ہے، او روئی جاندا ہے۔ حضرت جبریل آکھدے نے ربا اگر تو آکھیں تے اینو لے جاواں۔ میرے مصطفیٰ دے نال پیار کرن والے، میرے رب نے فرمایا جبریل میرا نبی تے ماڑیاں نال پیار کرن والا ہے، غریباں نال پیار کرن والا ہے، ماڑیاں نال محبت کرن والا ہے، اس براق نو لے جا۔ ایک جس میں جملہ دینا تے پھر اگے چلیا جانا ہے۔ پیارے آقا دے نال پیار کرن والے او براق جیڑا جسم دا کمزور ہے، او براق جیڑا رو رو کے اپنا حال برا کیتا ہے، جدن جبریل گیا جبریل نے آکھیا چل تو نبی دی سواری ہیں، او براق جیڑا کمزور سی چل سکدا نہیں سی، جیڑا اتنا طاقتور بھی نہیں آ، او چھلانگا ماردا ماردا، اور یاد رکھنا جیڑا براق ہے او دی یہ رفتار ہے، او دی جتھے نگاہ جاندی ہے او دا پہلا قدم اس جگہ تے جاندا ہے۔ ہلو جیڑا براق ہے او میں دوڑاں لا دیتیاں، میں آکھیا براق ایک گل تے دس تو اتنا کمزور ہے تے اتنا پریشان سی تے ہن بڑیاں دوڑاں لا رہے ہیں، انہیں کیا میں اپنے مال واسطے روندا نہیں سی، اپنے جسم واسطے روندا نہیں سی، میں اپنی طبیعت واسطے روندا نہیں سی، میں روندا اس واسطے سا میں سنیا سی سونے نبی نے معراج تے آنا ہے، اللہ نے مصطفیٰ واسطے جنت نو سجانا ہے، پیارے مصطفیٰ واسطے آسمانہ نو سجانا ہے، تے میرا دل سی یہ نبی نے براق تے آنا ہے، اللہ کرے میں مصطفیٰ دی سواری بن جاواں، اللہ کرے میں مصطفیٰ دی سواری بن جاواں۔ فرمایا میں تے اڑی کان لا کے بیٹھا سا کہ آمنہ دے لال دی سواری بن جاواں۔ میرے حضرت سیدنا جبریل نے اس براق نو لیا، براق نو لے کے میرے مصطفیٰ دے دروازے دے پہنچیا، جدن ویکھیا کنڈی لگی ہے، میرے آقا کریم آرام پہ کر دینے، جبریل خدا سونے آئے تے دس میں انہاں نو اٹھاواں کیویں؟ فرمایا کنڈی نہ کھڑکائی، میرے مصطفیٰ کریم نو تکلیف نہ ہو جائے، آرام دے اندر خلل نہ ہو جائے، اینج کر آس جیڑا تیرے کو ایدی چھتے اس چھت تو تھلے آ جا۔ حضرت جبریل جدید نشان جملہ سننا، وہ میرے نبی نل پیار کرن والیا آج دا ملا کہندا ہے کس دا نام محمد یا علی ہے، وہ کسی چیز دا مالک مخدار نہیں ہے۔ میں کیا سن جبریل میرے نبی کو لکھی میں پیا جاندا ہے، اللہ نے فرمایا جبریل جانا بھی ہے لیکن اپنی طاقت دے نال نہیں جانا۔ جبریل دی اتنی شان ہے، ایک پر کھولے تے مشرق ڈھکے آ جائے، دوجا پر کھولے تے مغرب ڈھکے آ جائے، لیکن جدن سرکار کو لگے آئے اتو تھوڑی جی دیوار شک کیتی ہے، سرکار دی بارگاہ دے وچ سنگڑ کے جا رہی ہے۔ میں کہ یا اللہ اے تے جبریل ہے، اے کیوں کی پہ کرانا میں؟ میرا رب فرماندا میں لوگاں نوں دسنا چاہنا وا یہ نبی دی بارگاہ دے اندر جبریل انج جاندا ہے تے تو تے میں کیا؟ جبریل نوریاں دا سردار ہے، جبریل نوریاں دا سردار ہے۔ عرض کی تی جبریل تلیاں نو چم کے، حضرت جبریل میرے رب محبوب دی بارگاہ دے اندر چھت توڑی تھی اندر آیا، دیکھیا سرکار آرام پہ کر دیں، جبریل آخدہ اٹھاوا کے سرکار دیاں تلیاں نے جبریل دے لب نے
سرکار دیاں تلیاں نے جبریل دے لب نے جبریل نے اپنے لب اپنے جڑا منہ ہے فرمایا سرکار دیاں تلیاں تے لایا ہے تے عرض کیتی سونے آئے عرض کیتی جبریل تلیاں نہ چم کے اٹھو آقا حق دا پیغام آ گیا ہے سواری لئی در تے برا کے آیا تے واگا پھڑن لئی غلام آ گیا اپنی قسمت تے ناز کیتا کرو اسی اس نبی دے غلام ہیں اس نبی دا کلمہ پڑھ دے ہیں جس دی غلامی کرن تے جبریل بھی فخر کرتا ہے جس دی غلامی تے جبریل بھی فخر کرتا ہے اسی اس نبی دے غلام ہیں پیارے آقا دے نال پیار کرن والے جبریل امین میرے بارگاہ دے چل کردہ سونے عرض کیتی جبریل تلیاں نو چم کے اٹھو آقا حق دا پیغام آ گیا ہے سواری لئی در تے برا کے آیا تے واگا پھڑن لئی غلام آ گیا جبریل میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر آیا میرے مصطفیٰ دی اکھاں کھولیاں نے ساڈے نبی دی شان ایک حدیث پاک میں چلتا ہے سرکار آرام پہ کرتے سن سرکار اتنا سرکار دے کھراٹیاں دی آواز سیدہ طیبہ طاہرہ مومنہ دی ماں عائشہ صدیقہ فرماندیاں نے میں آپ سنی سرکار اٹھے تے نماز نہیں دیتی سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے نماز کہتی یا رسول اللہ تو تے ستے ہوئے سو سرکار نے فرمایا عائشہ میری آنکھاں سوندیاں نے دل جاگدا ہے میری آنکھاں سوندیاں نے میرا دل ہے جاگدا ہے معلوم ہویا سرکار ویکھ دے تا پیسہ سرکار ہے ویکھ دے تا پیسہ کہ جبریل آیا ہے تے انج آیا ہے لیکن پھر سوال پیدا ہوندہ ہے کہ جبریل دے انج کرن تے حضور نے انہوں منع کیوں نہ کیتا سرکار جو ویکھ دے پیسن مولوی آخد ہے سرکار ویکھ دے پیسن سرکار جان دے سن میں کیا سرکار نے نا انہوں نے دسیا جے نہ میرے نبی نو ستایا نا انہوں نے سرکار نے دسیا لوگو مینوں ایدان دا نہ سمجھو کہ میرے پیچھے کوئی نہیں ویکھو جبریل بھی تلیاں پہ چمدا ہے میں تو انہوں معافی دیتی بیٹھا ماں لیکن میرا رب میرے رہا لینا پیار کردہ ہے اینی محبت کردہ ہے اینا انش کردہ ہے فرمایا جے دینا رب اتنا پیار کردہ ہے انہوں کوئی ستا نہیں سکتا لیکن میرے نبی نے فرمایا میں صبر اس واسطے کردہ ماں کہ آج میں صبر کراں گا کل نو میرا امتی اپنے اوپر آور والی تکلیف سے صبر کرے گا اللہ تعالیٰ نے صبر دی برکت دے نال جنت عطا فرما دے گا صبر کرتے سن فرمایا میرے رب نے تیرے تے میرے نبی واسطے جنت نو سجایا عرشہ نو سجایا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو عرشہ تے بلایا سرکار سواری تے سوار ہوئے مسجد حرام تو مسجد اقصی تک سرکار تشریف لائے گئے جدوں سرکار مسجد اقصی دے وچ پہنچے نا تے ویکھیا سارے نبی مسجد اقصی سرکار دا انتظار پہ کر دے سارے نبی مسجد اقصی دے اندر سرکار دا انتظار پہ کرتے نے فرمایا اس انتظار سرکار نے نا سارے انہوں نماز پڑھائی جدوں میں ایک جلدی اس واسطے مکان لگا ایک جملہ میری تقریر مکمل ہو گئی فرمایا جیڑے بہتے پریشان ہیں ناندے لئیے خوش خبری ہے تقریر مک گئی سبحان اللہ کہو ایک بار پھر کہہ دو سبحان اللہ حضرات محترم پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے نا اوتھے سارے نبیاں نماز پڑھائی نبیاں دے اندر موسیٰ علیہ السلام بھی شامل ہیں بولو نا سارے حضرت موسیٰ علیہ السلام سرکار پہلے آسمان دوجہ تیجہ چوتھا پنجواں چھواں جدوں سرکار چھویں آسمان تے پہنچے نا فرمایا جتنا زمین تو پہلے آسمان دا سفر ہے نا اینا پہلے آسمان تو دوجے آسمان دا سفر ہے پھر جنہ او سفر ہے فرمایا اینا دوجے تو تیجے دا سفر ہے پھر تیجے تو چوتھے دا سفر ہے سرکار جدوں نے سفر کر دے سرکار جدوں انشاءاللہ میں جمعے چرچ کریں گا حضور کس شاید گئے فرمایا سرکار چھویں آسمان تے پہنچے نا تے سامنے حضرت سیدنا موسیٰ کھڑے
مندا ہے 6ویں آسمان تے موسیٰ کھڑے مولوی یہ بھی مندا ہے کہ سرکار دے پیچھے سارے نبیوں نے نماز پڑھی میں کیا یار سمجھ نہیں آؤندی موسیٰ علیہ السلام قبر دے وچ بھی نے موسیٰ علیہ السلام مسجد اقصی وچ حضور دے پیچھے نماز بھی پڑھتے پے نے موسیٰ علیہ السلام 6ویں آسمان تے مصطفیٰ دا انتظار بھی کرتے پے نے اگر اللہ دا نبی موسیٰ اپنی قبر وچ بھی ہو سکتا ہے اور مسجد اقصی وچ مصطفیٰ دے پیچھے نماز بھی پڑھ سکتا ہے اور 6ویں آسمان تے تیرے نبی دا انتظار بھی کر سکتا ہے تے مننا پوے گا یہ اگر موسیٰ تین جگہ پہ ہو سکتا ہے تے ساڈا ایمان ہے ساڈا نبی مدینے دے اندر بھی ہے اپنے غلاماں دے سینے دے اندر میرا سونا نبی مدینے دے اندر بھی ہے اپنے غلاماں دے سینے دے اندر بھی ہے لیکن نا اسی سینے دے وچ سرکار نو جگہ نہیں